بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا۔ اپنی بیٹی نو پڑھایا ہے، اپنی بیٹی نو تعلیم دیتی ہے، پھر اچھا گھر ویکھیا ہے تے شادی کر لگیاں مربے زمیناں نہیں ویکھیاں بلکہ جناب بچے دا جناب منڈے دا جناب دین ویکھیا، شریعت ویکھی ہے، شریعت ویکھ نکاح کر دیتا ہے نا۔ میرے نبی پاک فرماندے نے کل قیامت والے دنوں باپ میرے نال انج کر کے میرے نیڑے ہوئے گا جی میں دو انگلیاں ایک دوسرے دے نیڑے نیڑے نے، جی میں دو انگلیاں دے درمیان اندر کچھ نہیں، جی میں اس بندے دے میرے درمیان اندر کچھ بھی نہیں ہوئے گا۔ اینا میرا قرب پائے گا وہ بندہ جڑا بندہ اپنی بیٹیاں دی تربیت کردا ہے۔ دو بیٹیاں پالیاں جس نے، دو بیٹیاں پالیاں جس نے، ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جڑا پالے گا، دو بیٹیاں جڑا پالے گا، دو بیٹیاں جڑا پالے گا، ناڑے پالے خوب سنبھالے گا، وہ تی آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا۔ بیٹی خوشبو پریا پھول لوگو، اے ملے بازار نہ مل لوگو، بیٹی خوشبو پریا پھول لوگو، اے ملے بازار نہ مل لوگو، ہیرا موتی انمول لوگو، طاہر مکتی گل مکا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا